اوہ کوئی فون ای نہیں چکن ڈیا تے میں کہیا میں پتہ تے دکان تے کر آواں ذرا۔ دکان تے توں ہن پتہ، روز پتہ کرن جایا کریں گی اوہدے دکان تے۔ ایہہ بینک چ لوایا، چاہ چوہ پیتی اے کہ نہیں؟ بینک چ لگا اے؟ ہاں۔ ٹائم نال روٹی، ٹائم نال چاہ تے ٹائم، بڑا شیڈول بنایا اے۔ توں تے ایتھے بینک چ نچھ مارے ڈالر سٹنا اے نا، اوس بینک چ کھلوتا۔ پوریاں ویکھ پاندا، ڈری مجھ پاندی، سر ویکھ ایندا، جیویں دہی ادھا کٹیا ہوندا اے۔ چل وے منڈیا۔ دردیاں دے کم تے پایا یا اوہنوں طوائف دے کوٹھے چھڈیا نچنا سکھانا؟ ہیلو، کی حال اے؟ ٹھیک اے؟ بس ٹھیک اے، آندا تے میری گل کرا، میری گل کرا۔ آہو۔ او یار، میری گل کرا دئیں نا آندا تے۔ ہاں، اوہنوں کہو حاجی صاحب the phone آیا۔ کدھر؟ تہانوں کوئی منڈے the phone آیا دکان توں؟ کیہڑے دا؟ اپنے دا۔ نہیں، نہیں، اوہدا نہیں آیا۔ تے او حاجی صاحب، میں ایہہ کہنی پئی آں کہ ویلا 2-3 the time ہو گیا، میں سویر دے کنے فون کیتے نیں، اوہ کوئی فون ای نہیں چکن ڈیا تے میں کہیا میں پتہ تے دکان تے کر آواں ذرا۔ دکان تے توں ہن پتہ، روز پتہ کرن جایا کریں گی اوہدے دکان تے۔ آپ پیروائی ماں پیو ای کردا ہوندا اے۔ اوہ تے جوان منڈا، تے جوان منڈا تاں ای اوہنوں کم تے پایا کہ دردیاں دا کم سکھ لے، دردیاں دا سکھ لے۔ ہائے، تے کیہڑے اوہنے کفن سینے نیں؟ اوہنے اپنے گھر دے سوٹ سینے نیں۔ کفن نہیں سینے، تینوں پہلاں کسے کم تے پا کوئی چج دے، تینوں کہیا کمپیوٹر سکھا دے اوہنوں۔ جیویں توں سکھیا کمپیوٹر۔ واہ، ماسٹر ای کیتا اے تیرے پیو نے، تے توں اگوں کمپیوٹر تے لگ گیا۔ اوئے آہو، کمپیوٹر، میں کہنا کہ اج کل دا دور جیہڑا ڈیجیٹل دور اے۔ اج کل اوہ دور نہیں ہیگا کہ دردیاں دا کم سکھ لو تے ایس کم تے پا دو، ایس کم تے پا دو۔ حاجی صاحب، جو میرے ذہن چ آئی اے نا، میں تے اوہی بچے نوں اوس کم تے پایا اے۔ پر سال ہو گیا نالائق، ہالی تک اوہ جیہڑا بھائی اوہ کچھ دسن ای نہیں ڈیا اوہنوں۔ اوہ ایہنے سکھنا کہ بھائی نے سکھنا؟ اوہنے گھول کے ایہدے ذہن چ پا دینا۔ حاجی صاحب، منڈا تیرا اے کہ اوہدا؟ تسی اوہدے والے پاسے گل کردے پئے او۔ تینوں سمجھ نہیں آن ڈئی۔ اوہ پتہ نہیں جاندا وی اے کہ نہیں جاندا دکان تے۔ میں روز اوہنوں بوہے چ نکلدے نوں ویکھنی آں، اودھر نوں گلی موڑدیاں۔ بوہے دا ساڈا بوہا اوہدے درزی دی دکان چ نکلدا؟ گلی اوہ کتے، دکان کتے، ساڈا گھر کتے۔ تے حاجی صاحب، مڑدا تے اودھر نوں ای اے نا۔ چل جا، میرا سر نہ کھا، چاہ بنا دے اک، فیر چلی جائیں۔ آ کے چاہ بنا کے دیاں؟ آ کے کیوں؟ آئے ہائے، منڈے دا میں پتہ کر لاں، مینوں منڈے دی فکر اے، تینوں چاہواں دی فکر پے گئی۔ 24 گھنٹے کھاندا رہنا اے۔ منڈا اوتھے نہ لبھے، توں اگاں پھرن ٹر جے، لبھن ٹر جے اوہنوں، تے میری تے چاہ رہ گئی نا وچ۔ ہائے میں مر گئی، میرا منڈا کیوں خیری صلا نہ لبھے؟ چل جا، لبھ لے جا۔ جا، جان کے بنان والیاں، آپ تاں تسی اٹھنا نہیں ہوندا، کسے پاسے جانا نہیں ہوندا۔ مینوں جا، ہر کم مینوں جا۔ سکھاندی اوہنوں درزیاں دے کم۔ فون ای اوہدا بند اے، ہن میں کتھوں پتہ کراں منڈے دا؟ اوتھے جا کے ہن مصیبت پائے گی۔ اک تے یار اج کل دے شاگرداں نوں سمجھ نہیں آندی، جیہڑا کم دئیے نا، پٹھا ای کردے نیں۔ او کاکا، کی کرنے آ؟ کم کر رہیا نا؟ دھیان نال کم کر، سال ہو گیا۔ تیرا کوئی وڈا وڈیرا آ گیا نا، اوئے ہوئے، تے مینوں نا پچھنا اے، ایہنوں کی سکھایا ای؟ تے میں کی دساں گا؟ ہاں، او دھیان نال کم کر، دھیان نال۔ سائیں، کر تے رہیا، سویر دا کم ای کر۔ ایہہ دھاگا کیوں ٹٹیا دوجی واری، ہیں؟ سائیں، مشین دا نقص اے، دھاگا توڑن دی۔ ہن میں تہانوں چھ واری کہیا مشین صحیح کرا لو، تسی کراندے ای نہیں۔ یارا ویکھ لے، سوٹ بنے پئے، جدوں بن جاندے نیں نا، پتہ نہیں کتھے سو رہے نیں لوکی۔ پہلاں آ کے ساڈے گل پیندے نیں، اودوں بعد کوئی گل ہے کرنی، سوٹ لین ای نہیں آندے۔ او پترا، او دوجا کتھے گیا؟ اتے بیٹھا ہونا کتے۔ اتے سائیں چڑھیا۔ اچھا، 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 اچھا۔ او یار، کپڑے ویکھ لے کنے بنے پئے نیں۔ او چھوٹے، فلانا بندہ آیا نہیں سی، ایہہ مختار؟ نہیں استاد جی، ہلے کوئی نہیں آیا۔ سویر دے آئے آں 9 وجے دے، کوئی وی نہیں آیا دکان۔ لے دسو یار، گل کرن والی۔ ہن اسی سی سی کے ڈھیر لا دتا اے، ہیں؟ حد ہو گئی بھئی، کوئی گل کرن والی یار۔ اوئے تے چاہ لین گھلیا سی؟ ہاں جی، چاہ لین گیا سی۔ اچھا۔ اوہ کہندا تیرا استاد پچھلے پیسے دے گا تے فیر اگلی چاہ لے کے جائیں، ورنہ کوئی چاہ چوہ نہیں آ۔ توں مینوں اودوں نہیں دسیا، کوئی گل کرن والی، ساڈا ایڈا ویہار بھیڑا اے۔ اوہ ساری مارکیٹ ساڈے کول کم کراندی آ کے یار۔ بھائی، مہینہ ہو گیا، کہندا تسی پیسے نہیں دتے چاہ دے، میں تینوں کی کہہ سکنا؟ او مہینہ ہو گیا، میرے کول سٹ نہ کھا لئیں۔ پیسے لین جانا، توں میرا خیال وچوں پیسے رکھدا توں وچوں۔ 10 روپے وی نہیں رکھے استاد جی کول۔ بہہ تھلے، دھیان نال صفائی کر۔ کر رہے آں سر۔ فیر آہندے نیں کم نہیں استاد سکھاندے۔ اللہ دے بندیا، اسی 7-7 سال نا استاداں دیاں صرف پنیاں گھوٹدے رہے آں، چاہواں ڈھوندے رہے آں، مالشاں کردے رہے آں۔ سمجھ لگی گل دی؟ سائیں، مینوں وی سال ہو گیا، چاہ ای ڈھو رہے۔ تے تیرے چ اینا کرتوت ای کوئی نہیں، تیرے چ اینا غیرت ای کوئی نہیں ہے، میں ای کراں۔ سائیں، سارا دن تے ایہنوں صاف کراندے رہے، میں کی کراں؟ ایہنوں صاف کراندے رہے۔ توں چنگا، آ ویکھ دکان صاف کیتی، تھلے گند پیا، ایدھر ویکھ کنا گند پیا۔ آ ویکھ، آ کنا کباڑ اکٹھا کیتا سارا۔ کوئی گل ہے کرن والی؟ آ ویکھ، آ ویکھ۔ ہیں؟ کوئی گل ہے تیری کرن والی؟ استاد جی۔ حد ہو گئی یار۔ اوئے او بی بی ٹری آ رہی اے، ایہہ کوئی جانی پچھانی لگدی اے بی بی مینوں۔ پتہ نہیں کوئی تیری لگ لائی تے نہیں۔ میری بےبے آ، اچی آواز چ گل نہ کرنا اوہدے نال۔ اوئے ہوئے ہوئے، تیری بےبے! ایتھے ساڈے تے لگی اے مہاراج۔ منڈے نوں کم تے پایا سی سکھ پاروں، ہیں؟ ہالے قسطاں موبائل دیاں دینیاں ای۔ منڈا اج فون وی نہیں چکن ڈیا۔ پتہ نہیں دکان اوہدی کتھے اے۔ ہاں، اوہ دکان اے میرے خیال۔ آہ مرغیاں والے دی دکان دا نا نشانی آ گئی۔ میں تینوں دساں، جے ایہہ ہے نہیں تے یا فیر میرا منڈا نہیں آ۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ہاں، جیندا رہ۔ کی گل کاکا، فون فان کوئی نہیں تے چکدا پیا؟ فون اندر استاد دے کول پیا اے۔ تے استاد تینوں فون نہیں دیندا کہ گھروں فون آیا، بندہ سن ای لیندا؟ کیوں بھا؟ آپا میری گل سن، کم سکھن آیا نا۔ ہاں۔ تے کم تے فون الاؤ نہیں۔ ہاں، تے ہن ایہہ تینوں گھروں فون آ جائے، بھا جی، توں تاں سڑک تے 8 میل جائیں گا سندا سندا۔ تے کی مطلب اے، میں گھر the phone وی نہ سناں؟ ہاں، کی مطلب گھر اوندا گھر کونی، اوہ کوئی تپڑ واسی اے؟ اوہ سڑک توں اٹھ کے آندا ہوندا وی گھر بار اے، ماں پیو اے گھر، کوئی گھر چ نیکی بدی ہو جاندی، فون تاں سن دیا کرو۔ او آہستہ بول بی بی، توں تے منہ نال گن بنھ لئی اے۔ میں استاد آں، میرا کم اے فون سننا۔ وے بھا، آہستہ، مینوں ایہہ تڑی نال گل نہیں کرنی۔ میں تیرے کول پچھن آئی آں کہ بچہ کتھوں تک پہنچیا، کنا کو کم سکھ گیا؟ بچہ ایتھوں لے کے ایتھے پہنچیا ای۔ تے توں تاں فیر پہنچ گیا ہونا شاہو دی گڑھی۔ شاہو دی گڑھی۔ او جنا کو اوہدا دماغ اے، اوس حساب نال سکھانا اے۔ توں ایہہ کہہ کہ جنا کو مینوں آندا، میں اونا سکھانا۔ سال ہو گیا بھا تیرے کول کم پایا بال نوں۔ گھر دے ساڈے وی اخراجات نیں۔ بیبیاں کماں تے ماں پیو کیوں بچیاں نوں پاؤندا کہ ماں پیو دا سہارا بنن۔ توں ہالی ایتھے قینچیاں ای لے کے آئی ایں، کیر کنڈے پاؤندا پھرنا ایں۔ ہیں؟ بی بی، توں تے اس طرح دی کرے، گل ہی نہیں سندی پئی۔ او میری گل سن بھینا، ایہنوں کم جنا کو دماغ، اونا کو میں سکھانا واں پیا۔ ہاں۔ تے چاہ جیہڑی دی گل کرن ڈئے، چاہ تے لیانی پیندی چھوٹیاں نوں۔ کاہدی؟ ایہناں نوں چاہ تے لیانی پیندی۔ ایہنوں میں گھر پچھ، کاکا روٹی کھادی پتر؟ ہاں؟ روٹی لیایا سی استاد، کھا گیا۔ تے توں اوویں بیٹھا ایں؟ ہائے وے بھائی، وے توں انسان ایں کہ گدھا ایں؟ ہیں؟ توں بچے نوں روٹی نہیں کھوائی، تے ٹائم کی ہو گیا؟ آپ تاں تن کے کھلو گیا روٹی، ہیں؟ ہن استاد نوں میں کہیا روٹی کھوا، دوپہر ہوئی۔ استاد کہندا میں کھادی جیہڑا توں کھانی اے۔ تے ہن کھا کے گجنی ایں توں، کھا کے بھل گیا روٹی۔ میرے بال نوں توں روٹی نہیں دتی، چاہ چو پیتی کہ کوئی نہیں؟ نہیں اماں، کوئی نہیں، سویر دی۔ ایہہ بینک چ لوائی، چاہ چو پیتی اے کہ نہیں؟ بینک چ لگا اے؟ ہاں۔ ٹائم نال روٹی، ٹائم نال چاہ تے ٹائم، بڑا شیڈول بنایا اے۔ توں تے ایتھے بینک چ نچھ مارے ڈالر سٹنا ایں نا، اوس بینک چ کھلوتا ایں۔ میری گل سن، گھروں باہر ناشتہ وی نہیں کر کے آندا تیری جلدی توں۔ کدو جیہا نہ ہووے تے اوہ باہر ناشتہ نہیں کردا، ہیں؟ وی اوتھے فرعون آیا ہونا، مینوں اوہنے ڈانٹنا۔ میں کنی واری ایہنوں کہیا، پتر کھا پی کے، ہن ایہنوں میں اودوں گھلنا جدوں توں آ کے 2 گھنٹے تے انتظار کریں گا۔ او جا بی بی، نہ گھلیں سو، ایڈی کوئی نہیں گل۔ وے توں جا، جان تیرے پچھلے، جان تیرے اگلے پچھلے، تیرے ہمسائے، تیرے رشتے، تیرے بھیناں بھرا، تیری دادی، تیری نانی، ہیں؟ خبردار مینوں کہیا کہ توں جا بی بی، کیوں جاواں؟ میں آودے پتر کول آئی آں۔ میں کیہنوں کم پا بیٹھا اپنے کول؟ او بی بی، کوئی گل کر کرن آلی، اللہ دی بندی، انج کوئی کردا یار؟ بھا میں بولدی نہیں پئی، میری گل سن، میرے سر نوں پیڑ چڑھ جاندی میں اچی بولاں تے۔ اچھا، توں بولدی نہیں پئی؟ نہیں۔ نہیں بولدی پئی؟ نہیں۔ تے جے توں بولیں، توں تے میرا خیال اے آہ شیشے وی بھن چھڑیں دکان دے۔ بھن، میں تینوں بھن دیاں، دکان کیوں بھناں؟ میں تینوں بھن دیاں، تیری ہڈی پسلی ٹک کر دیاں۔ کھا کھا کے ٹٹیا پیا، ڈولو نہ ہووے تے منہ ویکھ جیویں ہاتھی دا پیر ہوندا اے۔ خانہ خراب۔ او کاکا، او کاکا، آہ مشین دا سوئچ پچھوں بند کر۔ کر سوئچ پچھوں، آہ تیرے کول پچھوں۔ اوئے، اوہ مشین دا کہنا، اوہ مشین دا، اوہ مشین دا کہنا۔ ایہہ مشین دا۔ ایہنوں روک لے پتر، ایہنوں توں دسیا نہیں کہ میری ماں دا ناں کی اے؟ کی ناں اے تیرا؟ میں کی دساں کہ میرا ناں پینو کپتی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں تیرے سارے وٹ کڈھ دینے، میں تینوں دساں۔ بی بی، اک گل تینوں دساں۔ وے انگل نہ کر وے، میں پورا اس طرح کر دے۔ میں گل کراں؟ ہاں، میں نہیں تیرے نال رشتے داری جوڑنی۔ میری گل، تیرے منہ دی تعریف نہیں۔ ہاں۔ تیرا منہ واقعی کپتیا۔ ہاں جی، ہیں؟ وے بھا، ہلو، اراں آویں نا ذرا، اراں۔ وجہ؟ اراں میری گل سن۔ ذرا ایتھے ہو کے گل تے سن لا۔ ہیں؟ میں تینوں دساں نا، مینوں توں جاندا نہیں اے۔ پورا محلہ میری تعریف کردا اے۔ اچھا، آہ پینو کپتی۔ ہاں۔ ایہہ تعریف ہوندی ہونی اے۔ ایڈا لمکا کے کہنا پیا، کی گل اے؟ پورا محلہ فیر انج ای کہندا ہونا اے۔ ایڈا گجنی تے سست۔ ہیں؟ میرے حاجی صاحب گھر بیٹھے میری تعریف کردے نیں، میں کدی اچی بولی نہیں۔ اوئے ہوئے۔ ہیں؟ میرے بال نوں توں سکھا کے ویکھ تاں ماڑا کرتا میرے بچے نوں توں۔ نہ روٹی نہ پانی۔ اوہنوں میں کہیا، کاکا ویاہ تے جانا، دو سوٹ سیو دے۔ اوہ کہندا، امی میں میرے بٹن نہیں لانا۔ ویاہ تے جالے لواندا رہنا مشین دے تے اپنے۔ میری گل سن، کنے کو جالے نیں وے، کنی صاف ستھری دکان اے پورے علاقے چ، ایڈی صاف دکان اے؟ ہاں جی، اپنا آنا وی کہ نہیں، ایتھوں تک سمیل آندی وی۔ توبہ۔ پتی جان چھڈ۔ خبردار میرا غیر مرد کو ناں لوے، مینوں غصہ چڑھ جاندے۔ میں تے حاجی صاحب نے اج تائیں میرا ناں نہیں لیا پینو کپتی۔ اجے تینوں غصہ کدوں چڑھنا اے، مینوں اوہ پتہ۔ لے آرام کر وے، میں تینوں دساں۔ میں نا آرام نال بہہ توں۔ آرام نال بہہ۔ توں مینوں جاندا نہیں اے۔ او میں نہیں تینوں جاندا، جا کم کر جا۔ وے، میں تے منڈے نوں وی ایتھوں لے جانا ای، میں تینوں دساں۔ توں لے جا منڈے نوں، جیہڑا منڈا جا کے سقراط بنانا توں۔ ہائے، توں بڑی سقراط ایتھے، ہیں؟ سقراط۔ دھیلا کوئی دماغ نہیں اوہدے چ ہے۔ ہیں؟ ہاں۔ تے جیہڑا تیرا ایڈا بھیجا ہے، اوہ کڈھ کے تھوڑا جیہا ایہدے شاگرداں چ وی پا دیا کر۔ تے دماغ ہے وے تے ویکھ نا، ایڈا کاروبار چلان ڈیا، سانبھے آ۔ بڑا۔ اوے دو تن شاگرد اتے وی کم کرن، 24 گھنٹے مشیناں چلدیاں نیں۔ شاگرد تاں اتے بہائے نیں ویہلے، جیویں باندر بیٹھے نیں ٹاہنیاں تے۔ ہیں؟ شاگرداں نوں کیہڑا توں ودھ سکھانا پیا؟ جا، تیری مہربانی ہے۔ وے تینوں کپتی۔ توں نہیں نا مندا، وڈے لتڑ لتڑ کرنا پیا، قینچی نالوں زیادہ تیری زبان چلدی، میں تیرے منہ تے پہنچا دینی آں۔ اے پتر، سال ہو گیا تینوں کم کردیاں بچیا، ایتھے سکھیا کی او؟ بےبے۔ اچھا، اوئے، اوئے، ہیلو، میں جو وے چپ کر وے، مینوں آودے منڈے نال میری گل سن لے۔ اچھا، پچھ لے۔ اچھا پتر، کی سکھیا توں؟ او جو میں سکھانا، اوہنے اوہی سکھنا نا بھائی۔ اوئے ہیلو، چپ یار۔ میری گل سن، ایہہ میرا شاگرد ہے کہ تیرا؟ ہاں، شاگرد ہووے گا دکان تے، سال ہو گیا، میں پچھاں تاں سہی آودے پتر نوں، پتر کی سکھیا؟ او چپ، سال چ جے گل سن وے میری۔ خبردار، میرے پتر نوں میرے بیٹھے چپ کہیا، میں تیری چپ لا دینی ساری عمر واسطے۔ او بی بی، گل سن، بٹن لانے سکھ گیا، ہاں۔ سوئی دھاگا پانا سکھ گیا۔ ہاں۔ میری گل سن، لکھائی پڑھائی ماڑی چنگی سکھ گیا، ہاں۔ کٹنگ ماڑی چنگی سکھ گیا۔ ہاں۔ تے ہور 2 سال نوں انشاءاللہ کپڑے وی سینے سکھ جائے گا۔ 2 سال نوں تیرا کفن سیوے گا تے اوہنوں بند لانے وی سکھ جائے گا۔ ایہہ ہی توں ساری عمر چ کرنا ہے۔ وے کوئی کیوں درزیاں دی دکان تے یا کسے دکان تے کیوں محنت بچیاں نوں کراندا اے؟ نہ، میری گل سن بی بی، میری گل۔ توں میں نا مڑ جا، میں تینوں کہنا پیا، میں تیریاں بڑیاں سنن ڈیا۔ کی؟ توں بولدا ہی نہیں پیا اگوں۔ کی مطلب؟ کوریاں ویکھ پاندا، ڈری مجھ پاندی، سر ویکھ ایندا، جیویں دہی ادھا کٹیا ہوندا۔ چل وے منڈیا، چل اٹھ، اُرا پھڑا، پھڑ، آ لے آودا پڑ تے ایتھے صاف کر اپنے۔ لے جا، لے جا، اپنا منڈا لے جا۔ وے توں مینوں جا، میں تے کپڑ کھول کے تیرا جانا ای۔ خانہ خرابہ، چھپڑ چ ڈڈو وڑ گیا۔ خانہ خرابہ، تیرے نال حاجی صاحب گل کرے گا آ کے۔ اے، میرا سر کھا گئی۔ میں وی جانا حاجی صاحب کول، میں وی جا کے ملدا۔ آئے۔ اوئے، میں وی حاجی صاحب نوں کہنا بھائی، منڈا شاگرد پوایا جے۔ آہ پینو کپتی کتھوں گھلتی میرے واسطے۔ جُتی ہوئی۔ لے بھائی، دکان رہن دے نا ایتھے ویہلی۔ ایہدا تے میں علاج کرنا۔ آ جا پتر، تھک ہی گئی آں اج تاں ٹر ٹر کے۔ وعلیکم السلام۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ تے تسی کدھر ادھر بھا؟ میرے کول منڈا پایا سی حاجی صاحب نے۔ ہاں۔ تے میں ایہناں نال گل کرن آیا۔ تے میں نہیں اتھے گل کر کے آئی؟ کی ہویا کی ہے؟ ایہنوں پچھو کی گل ہوئی، منڈے کولوں پچھو۔ بھا جی، منڈے کولوں کی پچھنا ہے؟ ویکھو، اک دن میں کم سکھاندا واں پیا، یقین کر لو، جنا کو ذہن ہے، میں بہت ہی محنت کردا۔ آپاں گئی، ایہنے میری کتے خانی کیتی ہے بڑی۔ منڈے نوں لے آئیے کم تے۔ او چلو کوئی نہیں، پٹ کے کیہڑا اوتھے گڈیا سی تسی کم چ؟ او بھائی صاحب، ویکھو نا، محنت پئے کردے آں۔ کنا کو کم سکھیا ایہنے؟ کم دس بھئی، کنا کو سکھیا کم؟ کم کی سکھنا ہے؟ کدی کہنے چاہ لے آ، کدی کہنے مشین صاف کر دے۔ چاہ کاہدے لئی لے آیا بھائی؟ اوہ ٹرکاں والے اڈے تے لوایا سی؟ نہیں، چاہ کاہدی؟ چاہ کاہدے لئی؟ بار بار تسی چاہ کاہدے لئی پیندے ہو؟ بھائی صاحب ویکھو، اسی جدوں شاگردی کیتی ہے نا، اسی 2، 2، 2.5، 2.5 سال چاہواں ڈھوئیاں، پنیاں گھوٹیاں، تیل جھسے، فیر جا کے کم سکھیا۔ پنیاں گھٹیاں، تیل جھسے، اسی اودوں کوئی مالشیے دا کم سکھان ڈئے؟ بھائی صاحب، انج تے ہونا ہے۔ اس طرح نہیں ہونا۔ نہیں حاجی صاحب۔ چاہواں شاہواں نہیں جے ایہنے لیانیاں، نہ ایہنے پنیاں گھٹنیاں، نہ چاہواں لیانیاں جے۔ سمجھدے ہو نا؟ کنی دیر ہو گئی منڈے نوں جاندیاں؟ ایہو کوئی سال کھنڈ تے ہو چلا۔ سال کھنڈ ہو چلا، کی کردا ہن؟ تے 1 سال ہور رہن دیو تسی میرے کول۔ نہیں، فیر کی کرنا؟ فیر انشاءاللہ پورا درزی بن جائے گا۔ درزی نہیں، ہن تک کی سکھیا ای بھائی؟ ابو، جدوں وی کم دا کہواں سائز سکھا دیو، کہندا ویکھ کے سکھ، میں وی ویکھ کے سکھیا۔ او تے ویکھ کے توں وی سکھ نا پتر، ویکھیاں کم زیادہ۔ کہندا سائز مشین تے بہا دیو، کہندا پہلے چاہواں ڈھو، اسی وی چاہواں ڈھوئیاں ساتھ ساتھ۔ نہیں، ایہہ کی گل ہوئی؟ اپنا بھائی صاحب، ایہہ گل نہیں ہیگی، ٹھیک ہے نا؟ درزیاں دا کم تہاڈا پے گیا چلھے چ، اسی سکھاندے ہی نہیں فیر۔ اسی چاہواں ہی منگوانیاں تے فیر کسے ہوٹل تے پا دینے آں۔ نہیں، ویکھو، ادھ چ کم آ گیا ہے منڈا جیہڑا نا، بس میں ہور محنت کراں گا میں۔ نہیں، کاج کوج کر لیندا؟ آ، ماڑے ماڑے۔ سلائی لا لیندا؟ نہیں، نہیں، سلائی نہیں لاندا۔ شلوار، ہاں؟ نہیں، نہیں، سلائی والے پاسے تے نہیں بیٹھا۔ کٹائی وی نہیں کردا؟ بھائی صاحب، میں تہانوں دسیا تے کاج، اس توں بعد بٹن شٹن لا لیندا ہے۔ اچھا۔ اینا کو کم سکھ گیا۔ واہ، 1 سال دے وچ بٹن لانے سکھ گئے۔ ایہنے کتے وی نہیں لائے، ایہہ وی بٹن تے ایہہ وی لا لیندی۔ بٹن میں لا لینا، بٹن دی کیہڑی گل ہے؟ اوہ دن حاجی صاحب دی شلوار ادھڑی، اوہنے آپے سی لئی ہے۔ میں آپ سی لئی آ، سلائی مارنی ہوندی سدھی رکھ کے، اوہدے وچ کی کرنا ہوندا؟ تسی پتہ نہیں کیہڑے کم سکھان ڈئے ہو ایہناں نوں۔ وے کاکا، جے چاہواں ای ایہنے بنانیاں نیں نا، سویر توں توں آپ کچن چ سانوں چاہ بنا دیا کر۔ جے واڈے ہوٹل دا ای اسیں سکھانا۔ چل جا ہن ایہناں نوں، بھائی صاحب نوں تے چاہ بنا کے دے۔ لے ایہنوں چاہ، آ لوٹے مونہاں نوں چاہ بنا کے دیاں۔ حاجی صاحب، کیہو جیہیاں گلاں ایہنے میری کتے خانی اتے کیتی۔ میرا دل کرے مینوں وڑن نہ ایتھے دیندی۔ ایہہ تاں پچھے پچھے آ گیا چوری چوری۔ توں آہندی میں تے بولدی نہیں۔ ہویا کی اے؟ ہونا کی اے؟ میں گئی آں، سلام دعا لئی ایہدے نال۔ میں کہیا، بھا جی، تے بچے نوں ڈانٹدا پیا سی، میں جاندی نا نا چھیتی، ایہنے تے منڈے نوں کٹن لگ پینا سی۔ میرا شاگرد اے، میں ای ڈانٹنا۔ نہیں، ڈانٹو تسیں، کم توں ڈانٹو نا، اوہنوں سکھاؤ، نہ آوے فیر ڈانٹو۔ ایہہ تے نہیں نا کہ چاہ لین گیا، توں لیٹ ہو گیا، اوتھے ڈانٹن لگ پئے۔ حاجی صاحب، کھا کھا کے پھٹیا پیا تے میرا منڈا کمزور ہو گیا، آپ روٹی تن لیندا لیان نال، سڑک ڈبل اے، ہیں؟ آ نہیں، ایدھر، ایدھر، ایدھر موٹر سائیکلاں، گڈیاں، ہیں؟ میرا منڈا نہ جانیاں وچ وج، تیرا کی جانا اے؟ او جنا تیرا دماغ نا، اس منڈے دا کدی اونا ہوندا نا، ہن تک فل درزی ہوندا۔ آ ویکھ لے ایتھے۔ اچھا، اوہ دماغ اوہدا، دماغ تسیں سکھانا کہ اسیں سکھانا؟ او تے حاجی صاحب، جنا کو دماغ اونا سکھان ڈئے آں۔ جا چاہ لیا کے ایہنوں پیا۔ چاہ لیا کے دیویں، جا چھپڑ تے جا کے پانی پی رج کے۔ چاہ تینوں دیواں میں۔ اوتھے چاہ پچھی سو، اوتھے سارا بازار حاجی صاحب ویکھن والا سی۔ حالی تینوں پتہ کہ میں بولدی نہیں۔ انج ای گل اے، نہیں بولدی۔ مینوں پتہ۔ اوئے ہائے، حاجی صاحب، کدی اوتھے لگی ہوندا نا کیمرہ، تسیں کدی ویہندے ریکارڈنگ، ایہنے منہ نال گنڈھ بنھی سی۔ یار، جو وی سی، خیر، اک تکلیف تے ہوندی نا منڈے نوں، سال ہو جائے کم کردیاں۔ اگر اوہ نہیں کم کرن ڈیا، کوئی آن نہیں ڈیا اوہنوں کچھ، تے فیر استاد نوں ای کہنا، کیہنوں کہنا؟ تے ہن میں منڈے نوں گھول کے پیانا سی، میں منڈے ڈانس کر کے وکھاواں، میں نچ کے وکھاواں؟ اے لے، بس۔ جنا کو دماغ، اونا ای کم سکھانا۔ نہیں، نہیں، اسیں اوہنوں اوتھے درزیاں دے کم تے پایا یا اوہنوں طوائف دے کوٹھے تے چھڈیا نچنا سکھانا تے؟ بھائی صاحب، دس توں سہی۔ ایڈا گل نوں کدھر لے ٹر جاندے؟ ایڈا توں پپو سمراٹ، ایڈا کیہڑے کماں چ پیا توں؟ سکھانا سکھا، نہیں سکھانا نہ سکھا۔ توں آہندا منہ نال گن بنھی اے، کتھے وجیاں گولیاں؟ وکھا جگہ حاجی صاحب نوں۔ مریا تاں نہیں اے، تیرا جنازہ تاں نہیں آیا، ہیں؟ لوکاں نے تیرا ختم تاں نہیں پڑھیا، ہیں؟ اوتھے اوہ فروٹ تاں نہیں کٹیا گیا، دریاں تاں نہیں وچھیاں تیریاں، خانہ خرابہ۔ ایہہ تے بولدی نہیں۔ یار، توں اپنی گل کر، اوہدی نہ گل کر، توں دس کی کیتا؟ میں کی کرنا؟ اک سال دے وچ کی کیتا؟ سال ضائع کیتا منڈے دا۔ او دس۔ آ ویکھ لو، ویکھ لو، حاجی صاحب، تہاڈے سامنے منڈے نوں کھچی جاندے نیں۔ دوپہر سویر دا ناشتہ وی نہیں گھروں کر گیا۔ میں کہیا، استاد جی، روٹی کھوا دیو، دوپہر 2 وج گئے۔ کہندے، میں کھادی جیہڑا توں کھانی 2 وجے۔ اج میں کھادی ہو تینوں کھواواں نا۔ نہیں، انج غلط گل اے نا۔ جے تسیں روٹی نہیں کھواؤ گے شاگرداں نوں، کیویں رہن گے تہاڈے کول؟ او تے بھا جی، میں حاجی صاحب کہنا، اسیں کھاں گے تے ایہنوں کھواں گے۔ توں تے اٹھاں دناں دی کٹھی کھا کے گھروں آنا، بچہ تاں سویرے اوویں جاندا اے۔ دس، دس کوئی ہے، میں لیانا تیرے لئی چاہ بنا۔ بہہ جاؤ تسیں، میں جانی آں۔ نہیں، نہیں، میں بنا لیانا۔ نہیں، نہیں، میں، بہہ جاؤ۔ بھا آپے ای بنا لے گا، ایہنوں بڑا والے چاہ دا۔ جا بھا، ایدھر کچن بنا لیا۔ بولدی نہیں۔ ہاں، بہہ جا ایدھر۔ کی کہیا ای؟ ایتھے نال ای کچن اے۔ دودھ پیا تے توں تھوڑا گھٹ پائیں دودھ۔ او جا، تیری مہربانی اے، میں کہ بھائی صاحب نال گل کر لاں۔ اچھا دسو، جاؤ بنا کے لیاؤ چاہ۔ جاؤ۔ تسیں کی کہندے او؟ زہر پا کے لیاواں گی میں۔ ماردے کٹدے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ابے سامنے جھوٹ نہ مار۔ دس نا، توں دس دے۔ صاحب، میں نا کدی ہتھ وی نہیں لایا۔ کیہنوں؟ ایہنوں۔ کیوں بھائی؟ او ماڑا جیہا ڈانٹ دینا، کوئی دھفا مار چھڑیا پیار نال، تے کی ہو جاندا اے؟ ویکھو نا، کی ہو جاندا، مینوں دسو۔ میں بھئی چنگا شاگرد پالیا۔ کاہدا شاگرد پالیا؟ میں آہ درزیاں دے کم تے چنگا شاگرد پالیا میں تے بھئی۔ ویکھو، اسیں مٹھیائی، سوٹ، پگ، تہانوں گانا بنھ کے آئے، سارا کچھ شگن کیتے۔ ہاں جی، ہاں جی۔ تے اگر تہانوں نہیں وارے، ساڈے واپس کر دیو چیزاں۔ کی چیزاں؟ اوہی ساریاں۔ وجہ؟ ہاں؟ منڈا تہاڈا نہیں چلن ڈیا تے چیزاں میں واپس کر دیاں؟ چلن کی ڈیا؟ ایاں دکھایا اوہدے چ اسیں؟ چلن نہیں ڈیا یا اوہدے چ پٹرول۔ اچھا! ایہہ کی سی؟ کی ہویا؟ ایدھروں کن نوں کوئی شے پئی اے۔ کن نوں سائی تہانوں وہم پیا تہانوں، کن نوں کوئی شے نہیں پئی۔ تہاڈے گھر کوئی چیز تے نہیں ہے؟ او نہیں، او بہہ جا ایتھے، اک چیز۔ نہیں، نہیں، مینوں لگن ڈیا۔ دس، کی مسئلہ کی اے ہن، دسو۔ مسئلہ کی اے حاجی صاحب، میں کم سکھانا کہ نہیں سکھانا؟ مینوں دیو منڈا واپس۔ اچھا۔ تہاڈی مہربانی، ویکھو تسیں بھائی او، ویر او۔ ٹھیک اے۔ تے اللہ دے حکم نال تہانوں نا 1 سال چ رزلٹ دے دیاں گا۔ ہاں؟ اوئے! کی ہویا؟ میں نا منو تہاڈے گھر کوئی چیز اے۔ اوئے، ایتھے کچھ وی نہیں ہیگا، بہہ جا۔ کی اے؟ جانا چاہندے او؟ جانا چاہندے او؟ منڈا دے دیو مینوں۔ ایہنوں نال کھڑنا ای؟ ہاں جی۔ اس توں بعد فیر لامھا نہ آئے کوئی۔ نہیں حاجی صاحب، کدی لامھا نہیں آؤندا۔ مینوں دس دینا۔ حاجی صاحب، تہانوں ای۔ کنا ٹائم لیندے او، دسو کنا کو ٹائم؟ 1 سال مینوں ایہہ منڈا دے دیو۔ کوئی ایہدی بھال نہ ویکھے، کوئی ایہدا پچھا نہ کرے۔ ٹھیک اے۔ کوئی ایہدا پتہ نہ کرے۔ 1 سال بعد اسیں منڈا لے لینا تے صحیح درزیاں دا کم سکھیا ہویا۔ میں نا، تسیں من جاؤ گے واقعی درزی، کیا بات اے۔ ہاں، اسیں ایہنوں وڈی دکان پا کے دینی فیر، ٹھیک اے نا؟ جی، جی، جی۔ ہاں۔ لیکن ایہدی نا ماں نہ دکان تے آوے۔ نہیں، ماں تاں ویکھو نا، لیٹ آئے گا یا فون نہیں چکو گے تے فیر ماں نوں تے فکر ہوندا کہ نہیں؟ اوہ کم وچ سائلنٹ لگ جاندا کئی واری تے غلطی ہوئی جاندی اے، اگا پچھا ہوئی جاندا اے۔ ہاں۔ لیکن ایہدا مطلب ایہہ تے نہیں نا کہ میں تہاڈا منڈا شاگرد پایا۔ نہ، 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 نہ۔ کی ہویا، کی ہے؟ اماں، روٹی لے آ، پانی، بھکھ لگ گئی اے۔ ٹھہر جا، بنانی پئی۔ تہاڈے گھر والیاں۔ کی ہویا؟ ایہہ منڈا ٹورو میرا۔ منڈا ٹر جاندا، جا یار توں ایہدے نال۔ ابو، اک شرط تے جا۔ کیہڑی تے؟ اک استاد اپنے گھر نہ ٹورے۔ گل گل تے سودا لے کے ٹور دیندا کہ جا گھر دے سانوں۔ نہیں، گھر دے کم کیوں کران ڈیا؟ اچھا، تے بھا جی شاگرداں کولوں بندہ کراندے نہیں؟ شاگرد، کم والا منڈا رکھ لو، کم والی کڑی رکھ لو کوئی۔ او بھا جی رکھی آ صاحب، اپنا پتر سمجھ کے کہی دا نا۔ پتر سمجھ کے ایہنوں کم سکھاؤ، کوئی پتر سمجھ کے تے کوئی سودے نہ منگاؤ۔ جاؤ، جاؤ، خیر ہو جائے۔ او میرا پتر۔ اگوں توں چھٹی، ایہہ چھٹی نہیں نا کیتی ایہنے سال دے۔ نہیں جی، نہیں۔ مہربانی۔ تہاڈی۔ جاؤ تسی۔ آ جا پتر۔ ہاں۔ آ جا، آ جا پتر، آ جا، آ جا۔ ہن توں کاکا کدھر چلیا؟ استاد دے نال چلاں۔ کیوں؟ ابو نے کہہ تا جا کم تے نال۔ میرے بغیر پچھے ابو نے کہہ دتا اے؟ جو ابو نے کہنا میں۔ چل ٹھیک اے، حاجی صاحب نے کہیا تے جا، میں آپے گل کر لینی۔ جے گل کرے نا، اوہ اکھ بچا کے گھر نساں وی میں جانا تے حاجی صاحب جانا۔ توں میرے کول سٹامپ کرا لے اک۔ حاجی صاحب، تسی منڈے نوں فیر نال ٹور دتا۔ او میں کہیا چلو سال جو بھنیا تے اک سال اوہ کہن ڈئے نیں ہور تے خورے ہتھ سدھے ہو ای جان اوہدے۔ تسی پیو جے کہ قصائی جے، اوہنوں کوئی دو برکیاں روٹی تے کھا لین دیندا۔ یار قصائی کاہدا، میں اوہنوں کاہدے اوتھے کیہڑے کم تے پا تا؟ درزیاں دے کم تے ای پا تا۔ روٹی آپ ای کھوائے گا استاد ای۔ 3، 4 the time ہو گیا اے، حالی تک بال میرے نے روٹی نہیں کھادی۔ کھوائے گا، اوہنے وی تے نال کھانی، اوہ سور جیہڑا پھٹیا، اوہنوں بھکھ نہیں لگدی؟ کھرلی تے پٹھے پا کے نا چارہ گتاوا، اوہ اوتھے ٹھوسدا اے۔ میرے بال نے دو برکیاں کھانیاں نیں۔ اوئے ہو جائے گا مسئلہ حل کوئی۔ ہن تسی کدھر چلے او؟ ہاں؟ تسی کدھر چلے او؟ میں ہن کسے کم چلاں گا، میں ہن ایتھے بہہ رہیا تیرے کول۔ کیہڑے کم؟ اوئے او میں جانا، اللہ رکھا تو میں۔ ویہلے ای۔